زندگی تے ڈر والی زندگی دا فائدہ کوئی نہیں نوجوانوں اللہ دی قسم جڑے منافقت رکھ دینے جڑے بغض رکھ دینے او سرعام توہین کر دینے امیر معاویہ دی تسی سوشل میڈیا تے تانوں اینا ٹائم نہیں کہ امیر معاویہ دے خلاف بولن والیاں دا چنڈا کھڈ دئیے اینا ظالماں نو پتہ لگ جاوے امیر معاویہ نو منن والے آج اہل توحید زندہ نے اہل حدیث اہل سنت زندہ نے اہل دیوبندی زندہ نے انام دا دفاع کرنے والے اللہ دی قسم رجب بٹ ٹک ٹوکر او دا والد کھڑا وے نا تے ایک نوجوان نے آکے آکھیا اے میری نیٹ تے آئی ڈی اے دے بارے تھوڑا جیا کلپ دیو نا آمدہ تیرا نام کی آمدہ معاویہ آمدہ میں نام ہی نہیں لینا چاہتا پیچھا ہٹ جا میرے قریب نہ آمی معاویہ نام اپنی زبان تھے نہیں لینا چاہتا اللہ دی قسم میں راتی ویکھے آوے او دا بیٹا رجب بٹ جیرا ٹک ٹوک کرے بڑا مشہور ہے انہیں بڑا سارا کیک منگوایا وے امیر معاویہ دی توہین اندر امیر معاویہ دی وفات دی خوشی اندر امیر معاویہ دا بغض دل اندر انہیں کیک کٹے آوے امیر معاویہ دے بغض اندر اے نوجوانوں کل قیامت والے دن اے بھی حساب ہونا جے اے اللہ نے پوچھنا میرے صحابہ دے بارے زبان درازیاں کیتیاں گئیاں توانوں میں جوانیاں ڈر واسطے دیتیاں سن توانوں میں جوانیاں کنجرانوں ویکھن واسطے دیتیاں سن توانوں میں جوانیاں بازاراں اندر پھرن واسطے دیتیاں سن اے جے رب نے سوال کر لیا میں توانوں جوانیاں گانے سنن واسطے دیتیاں سن میں توانوں جوانیاں سیل میں ٹھٹرام در جان واسطے دیتیاں سن میں توانوں جوانیاں غیر محرم عورتانوں ویکھن واسطے دیتیاں سن اے میرے نبی دے صحابہ دے بارے زبان درازیاں ہوندیاں رہیاں اے میرے نبی دے صحابہ امیر معاویہ تے زبان تے وار تے زبان دے تیر چلائے گئے نے تو ساں کسے بھی اٹھ کے دفاع نہیں کیتا اے نبی دے صحابی دا دفاع کرنا اللہ دی قسم جب تک منہ اندر زبان روے گی اے جند اندر جان روے گی اہل توحید اہل حدیث دے اے ممبر و مہتا محراب تو اے آوازاں اوندیاں رہن گیاں امیر معاویہ عزت والا وے امیر معاویہ نبی دا صحابی امیر معاویہ مجاہد تے بردبار امیر معاویہ کاتب قرآن تے کاتب وحی امیر معاویہ